عباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. اللہ رب العالمین نے فرمایا رحمان دے بندیوں نے یا اللہ اسی اولیاء دی نشانی لبنے چاہنے ہاں، اسی اولیاء اللہ دے نال محبت کرنے والے ہاں، یا اللہ سب اولیاء دی پہچان دس دے، یا رب العالمین سب اولیاء دی علامت دس دے، اولیاء دی پہچان کی ہے، اولیاء دی علامت کی ہے. اللہ رب العالمین نے فرمایا اگر تو اللہ دا ولی دیکھنا چاہتا ہے توجہ سن لے. اللہ نے فرمایا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ نے فرمایا رحمان دے بندیوں نے جدو زمین تے چل گئے نے فرمایا آواز دے نال چل دے نے، محبت دے نال چل دے نے، عقیدت دے نال چل دے نے، پروکار طریقے دے نال چل دے نے، او کرتے نے چل دے نے، او جناب والا بڑی شائستگی دے نال بڑے وقار تے محبت دے نال چل دے نے. اور فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. سبحان اللہ. اللہ فرماتا ہے جدو نہ دنال جاہل لوگ مخاطب ہو جان، جدو نہ دنال جاہل لوگ مخاطب ہو جان فرمایا پھر وہ باسو باسا نہیں کر دے. یا اللہ کی کر دے دے. اللہ نے فرمایا قالوا سلاما. اللہ فرماتا ہے جدو نہ دنال جاہل مخاطب ہو جان انہوں نے سلام کر کے چلے جاتے ہیں. یا اللہ کی دوسری نشانی کی ہے، اللہ دے ولیاں کی دوسری نشانی ہے. اللہ فرماتا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما. سبحان اللہ. اللہ نے فرمایا میرے بندیاں دی نشانی ہے ساری دنیا رات سو کے گزارتی ہے، میرے بندے ساری رات میری بارگاہ کے اندر کھڑے ہو کے گزارتے ہیں. سبحان اللہ. اس مقام پہ آکے میاں محمد بخش صاحب کے قریب رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں رات پوے تے بے دردان رات پوے تے بے دردان نیند پیاری آوے درد بتان یاد سجن دی ستے آیان جگاوے. سبحان اللہ. جس بندے کو تکلیف ہوئے، جس بندے کو درد ہوئے ساری رات کو نام نہیں آتا، ساری رات جاگ دیا گزر جاتی ہے. وجہ کی ہے وہ ساری رات تکلیف ہے درد ہے. فرمایا کہ جیونا بندیاں دی مثال ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا ساری دنیا سو کے گزارتی ہے، ساری دنیا مٹھی نیند لیتی ہے، لیکن فرمایا میرے جڑے بندے نے، میرے جڑے سچے یار نے فرمایا سجدہ وقیاما. انہاں دی ساری رات سجدے وچ گزر جاتی ہے. فرمایا انہاں دی ساری رات رکوع دے اندر گزر جاتی ہے. فرمایا انہاں دی ساری رات قیام دے اندر گزر جاتی ہے. پتہ چلیا اللہ دے او بندے نے جڑے اللہ دے پیارے بندے نے. سبحان اللہ. فرمایا یا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. فرمایا اللہ کو ڈر جاؤ کہ سچیاں دے نام ہو جاؤ. سبحان اللہ. کنہاں دے نام ہو جاؤ؟ سچے ہیں. یا اللہ سچے کیڑے